بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتیٰ تسکنہ ارضک طواً وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وعلى محمد صلی علی محمد وعلى محمد وعجل فرج آل محمد. اللہم صلی علی محمد وعلى محمد. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. تھکے بیٹھی ہو ایک دفعہ سارے بولو بلند آواز نال نعرہ حیدری پر محمد والے محمد صلوات. لالا تھوڑا جہا میک دا آواز زیادہ جیڑا بندہ با جماعت نماز دی پہلی صف وچ ہوئے او کو ثواب زیادہ تھی لے. جڑے سمجھے سن وہ سارے سمجھدار بیٹھے ہو. میرا ایمان عقیدہ ہے ذکر نماز تو گھٹ نہیں, ایویں ہیک ہیک قدم تھوڑے سارے مہربانی کرو چاہ ایویں بیٹھی جاتے اٹھنا نہیں سارے مولا زندگی. کوئی ایسا گھر نہیں جندے چ موت نہ آئی ہوئے. کچھ ایسے مومنین دنیا تو ٹورن جنہاں دا فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں. انہاں دے ثواب واسطے اپنے اپنے مرحومین دی خاطر بلند آواز نال صلوات. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہ للہ رب العالمین والعاقبات للمتقین والجنۃ للمومنین صلوات. الصلاۃ والسلام علی علی بن ابی دل لگا ماشاءاللہ تھوڑے نہیں کافی جمعو. پہلی نوکری نہیں بہرحال دیر بعد ہے. بسم اللہ کراں وقت ہی تھوڑے سامنے. ہر بندے دے نصیب وچ نہیں جو اتھا آوے
ہر زبان دے نصیب چ نہیں جو ہی ذکر چ بولے. ممبر تے کھڑا جام پور والے ہو, میرا عقیدہ ہے قسمت والا بندہ آندا ہے نصیباں والی زبان بلیندی ہے تے زبان اوہ بلیندی ہے حاجی صاحب جڑی وارثاں نو پسند ہوندی ہے. ہاتھ اچے کر کے حیدری بسم اللہ کراں. حکمی منظوری آئی تواڈیاں چہرہ دیاں زیارتاں کرنیاں ہیں, یہ نوکری ڈپٹی دینی آئی. ایک لفظ آدھا پیا دو لفظ ہو آکھن تے میں مصائب شروع کرن لگا. بھئی پنجویں سرکار کولوں ایک بندے پوچھا صرف چہرے چیک کرنے, بھی ترائے دین دی مسلسل مجلس سن کے فاتوی سطر دے بعد تھکان گرمی پریشانی راوے تے میں سیدہ دے دروازے تو نوکری پنی نہیں, تو آڈے ساڈے پنجویں امام کولو بندے بہ کے سجاد دی پگ دا وارث محمد باقر یہ بندہ ہاتھ بن کے آدھے مولا میں نے کوئی عمل دسو جیندے نال بندہ ڈھیر تک جیندہ راوے. آئے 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 جنہ ہاتھاں دے مورے بسم اللہ کرا مولا زندگی کرے او آخری بندے تائیں. بھئی مالک ایک دفعہ زندگی دے چھوڑیں دے سردار صاحب, کوئی ایسا عمل ہے حجت خدا ہوئے معصوم ہوئے امام ہوئے کوئی عمل دسو وہ بندہ بلائے جن سمجھ آوے جن سمجھ نہ آوے چھٹی ہے پتہ لگے بھی اتنے سالاں بعد جو نوکری تے آئے کتنے بندہ میری گل سمجھیے. محمد باقر دا ہاتھ نپ کے آدھا ہے تائیں ہی کمل پوچھا ہے لمبی زندگی دا. میں معصوم امام دو عمل دسینا جیرا ڈھیر جیونا چاہتا ہے جا ساری زیارات تے چلا جائے جا سارے ذکر تے چلا جائے. آئے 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 ہاتھ اچے حیدری بسم اللہ کران جی حیدری. مولا زندگی کرے شالہ ہمیشہ ہے ذکر نصیب ہوئے. سونا استقبال کیتا وے جیڑا بندہ ڈھیر جیونا چاہندا ہے. میرا مولا فرمیندا ہے جا ساری زیارات تے چلا جائے. اگر کسے مجبوری تو نہیں جا سکدا تے پھر ساڈے ذکر ہی چلا جائے. جا جا ساڈا ذکر موجود ہے امام دے عمل تو. خان جی یقین ہویا بھی جتنی دیر اس مجلس وچ باسے اللہ دی دیتی ہوئی زندگی تیرا وقت شمار نہ ہو سکیا. تہتر اللہم صلی علی محمد. 73 فرقے دے مسلمانہ واسطے شمس باز دے ہاتھ نہ سمجھائے امام حسین دے ذاکر دے ہاتھ سمجھائے. تہاڈا مہمان آ مولا دا ذاکر آ امام حسین دا زوار آ حق داروں آ دعا کرے داد اپنے واسطے. کتنا جلدی سمندر وچ نوں میں کوزے وچ بند کر کے 2 سطراں تہاڈے حوالے کرنی ہیں. جتنے مسلمان ہن خدا دی کائنات واسطے ہر بندے واسطے جام پورا لے ہو ہر مذہب والے واسطے حاجی صاحب آیت پہلے حکم پہلے گنگے بلیزن تن تو 14 زبان دیتی ہے آرڈر پہلے. میں تو چہرے چیک کرنے کتنے بندہ 70 وصول کیتی ہے تے ایتھے ٹھٹ پئیے تے رونق بدلیے. ساڈے واسطے آیت پہلے حکم پہلے آرڈر پہلے ساڈا عمل بعد چ آئل بے تو ہن جنہ دا عمل پہلے ہے آیت بعد چ. آئے ہائے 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 ہاتھ چے حیدری بسم اللہ کراں. میں بسم اللہ کراں زندگی ہوئے بھائی جوانی راج مانو. مسلسل میں 3 محرم جام پور پڑے ہیں 2002 تو لے کے 4 تک.
ہوں جڑے اس ویلے بچے ہیں ہوں مولا زندگی کرے جوان اس نے جڑے بزرگ بیٹھن جوان بیٹھن اے لفظ میرا جملہ میرا پہلی دفعہ میں جام پور دی سر زمین تے آدھا پیاں اگر کوئی سننی بھرا بیٹھے آل آلا بولے نہ بولے میں دکھ نہ لگ سی چٹی داڑی والے کوئی شیعہ نہ بولا نسیم بھرا اتھے دکھ لگ سی قرآن چاہ میرے سار تیرا غلط آکا مولا معاف نہ کرے کہیں سمجھ نہ آوے ہوں اپنا مقدر میرے کو بندے پوچھے وہاں کے شمع سے بات سونی گل کی تھی بھی کیڑی کیڑی جھا ہے جتا اہل بیت عمل پہلے کیتا ہے آیت بعد چاہیے میں کہا شیعہ ہوں میں ہاں تے سوال نہ کرے ہاں آ میں تیرا شک دور کراں قرآن میرے سار تیرا 18 ذی الحج خم غدیر تے علی دا ہاتھ پہلے اٹھائے آیت بعد چاہیے زندگی ہوئے میں بسم اللہ کراں ہاتھ پہلے اٹھے پچھلے بلائے بھائی خمے غدیر تے 125,000 دے مجمع علی دا ہاتھ پہلے اٹھے چاچا بیٹھے ہیں آیت بعد چاہیے زیادہ چو زیادہ ایک منٹ میں بقایا دو گلاں کرنی ہیں نماز دی حالت چ رکوع چلی مندری زکات پہلے دیتی ہے آئے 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 زندگی ہوئے بھی جنہاں دے ہتھاں تے مور آ تجھے ہائے داری زندگی ہوئے بھائی شالا جوانی راج مانو بھائی میں مطمئنہ حکمی حاضری ضروری آئی رکوچ نماز دی حالت علی مندری زکات پہلے دیتی ہے آیت بعد چاہیے مرضی تیری اپنی زمین نال ویلڈ ہو بھی امام سہن دا چھوٹا جی ذاکر ہے نہیں بولنا بے پرواہی کریں چوٹ ایڈا دل اگر دل آکھی تا پھر زبان ہلاویں ہجرت دی رات موت دے بستر تے علی پھیلے سوچائے آیت بعد چاہیے آئے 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 ہاتھ اونچے ہائے داری مولا زندگی کرے میں بسم اللہ کراں جی واللہ باخ میں زندگی دراز میں راضی ہاں لالا راضی روائے بس ختم اگلا لفظ میں نہ آکھنا زوار صاحب اگلی مجلس دے وینا تے میرے دل وچ دکھ رہا سی بھی اتنا سونا سنیا نے داد دیتی نے بولا نے میں کنجوسد کیوں کیتی ہے پہلے بندے تو لائے کے آخری بندے تے برا جی اگر کوئی عید آلے دیں گھر نہ بولے بالا نالوں دا تے شمس بازامے نہیں میں کہ علی دا ہاتھ پہلے اٹھے آیت بعد چاہیے علی مندری زکات پہلے دیتی ہے آیت بعد چاہیے ہجرت دی رات موت بستر تے علی پہلے سوتے آیت بعد چاہیے قرآن میرے سر تے رکھ پانچ چادر ہیٹ پہلے آئے نا آیت بعد آئے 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 ہاتھ اونچے بسم اللہ کرا مولا زندگی دراز رکھے شالا جوانی راج مانو پانچ چادر ہیٹ پہلے آئیں آیت مالک آکھے جبریل ملائکہ کو آکھ مولا پہنچا دے سی دعا چکر ہے مولا پہنچا دے سی کہ لفظ زیادہ پیاں جبریل ملائکہ نو آکھ تسبیح سجدہ رکو او کنات دے جڑے نال بیٹھے ہو میرے پاس دید رکھا ہے ہر چہرے تے نگاہ ہے ایک دفعہ عبادت چھوڑیں تلے دیکھیں اے او پانچ انجنہ واسطے میں ہر شے بنائی ہے پتہ نہیں میں لالا بہ کے زندگی ہوئی ہاتھ اچھے حیدری یہ محبت ہے ساڈے علاقے ایک بندہ ودے مومن ہے موالی ملنگ جے او جے تی کان تے ہاتھ نہ رکھے نا او نارا نہیں مار سکدا اون دی عادت ایتھا ہاتھ رکھ کے نارا
چلو ایڈے ودے میں تو اگے ساڈے علاقے ودے تے لالے کو میں ڈٹھے بھائی موسم دے بارے اے جے تے اٹھی کے نہ مارے نا نعرہ اے بسم اللہ ہائے داری سارے ہاتھ بلند کر کے ہائے داری بس میں علی حیدری ختم ایک ادھا سیکنڈ میرے پاس دیکھیں گل کر کے دیے چلو اتنا ہی رزلٹ نتیجہ پہ دینا کیسٹ تو میں پکائی ہوئی کوئی نہیں آپ سنائے سمجھائے کتنے حصے چھوڑے جبریل آکھے مالک ہر شاید تیری عبادت چھڑوینا تلے دے دا جو یہ پانچ کون ہیں اتے چادر دیکھو میرا کتنا ساتھ رہن دیو میں کتنا رزلٹ تہاڈے حوالے جلدی کرنا پیا تلے پانچ ہیں دسا تو صحیح تعارف تکرا ہن کون اساں جام پور دی سر زمین تے اکی رمضان چھے بجے سارے رل کے جبریل تے شمع سبا سے سارا مجمع سوال کرے نے کوئی بیا ملک فرشتہ پوچھے اعتراض کوئی نہیں تو کیوں پوچھ دے جو یہ پانچ کون ہیں او ہی تے محمد ہے جہاں دے پیغام گھن آنا ہے او علی ہے جہاں دے شاگرد ہیں او حسن دے حسین ہیں جنہاں دے پیگے چھوٹے ہیں او سیدہ ہے جہاں دیا چپیاں پھینے ہیں آج پوچھ دے پانچ کون ہیں جبریل دے سوال ٹھیک ہے اگے جڑا وینا میں علیحدہ علیحدہ مل دین جس لے دے پانچ کٹھے تھائیں انہ پنجا دا نور ہک تھائے میں جبریل کو نہیں پتا انہ چ محمد کہہ رہا ہے ہاتھ اچے ہائے داری انہ چ علی کہڑا ہے مولا تواڈی زندگی رکھے انہ چ سیدہ کہڑی ہے انہاں چ حسن کون ہے انہاں چ حسین کون ہے دعا منگو عید دے نیڑے کوئی دھی یتیم نہ تھی لالا اسی ٹائم تے مکانی ہے جدو میں بسم اللہ کروں چلو جڑا حکم ہے تھوڑے بندوں دی ڈا نکلی ہے دو ہی تاں دو موقع تے دھی دی جڑی تانگ ہوندی ہے نا جڑے دھیان دے پیکے بیٹھے ہو امیر تو امیر ہون ساورے لکھاں تے کروڑاں پتی ہوویں تے پیکے غریب ہوویں دو موقعیاں تے میری ماماں بہناں کنہاں دے پتراں دے کنہاں دے بھراواں دے انتظار پیکے دروازے تے ہاں جناب تہائے کر کے ماتم کر چھوڑے ایک عید تے دوجی انتظار ہوندی ہے جڑا موت آئی نا تے کفن میڈا بھراواں دے گھروں آسی اکی رمضان دا دین لاندا پئی تے ہائے اونچی آواز نال کرے علی دی دھی دی قسمت عید آئی ہے تے یتیم ہو گئی آئی جڑے ویلے موت آئی ہے تے پے کے مک گئے ہیں اے حق ادا کیتا وے ایو کچھ دیر لگدی ہے او آخری بندے تک دیکھ ٹپا مار کے ہنجو بہ رہی ہیں عید آئی ہے تے یتیم ہو گئی ہے نسیم برا جے موت آئیے تو وقت پے کے مک گیا میں تو پہلے دعا منگی عید دے نیڑے کوئی دھی یتیم نہ ہوئے آج ترائے دیارے تھی گئن کوفے چے علی دیاں دھیاں چاچا اچھا رو کے آدھے بیٹھن بابا تائیں تا سڑوایا آئی جو میری شاہی دیکھو حق ادا کر چھوڑا وے ماتم تے تیرے بس دی بات ہے اج دا دی ڈامی تو گھٹ نہیں وی تے تا کھائی بابا میری شاہی دیکھو بابا اے تنا وی آکھا جو آ کے یتیمی دے وین کرو ایک لفظ میں آکھنا ہے نسیم برا دکھ رہا سی اوکھا لفظ ہے میری مضمون دی محنت دا لفظ ہے ایک کو لفظ آکھنا ہے نہ آکھاں تے دکھ رہا ہے بنیا
جد کوفے چ آئیں نہ شاہی دیکھن تے بھرا گھنن گئے تے معاملہ دسے نے سکھائے نے معاملہ تے چڑھایا نے سمجھدار ذاکر گھر لوگ بیٹھے ہو تے سفر شروع کیتا نے تے ہر اٹھ دے دوجے تریجے قدم تے حسن پوچھدا زینب تھک تے نہیں پئی چلو مرضی تیری اپنی ہو بندہ نہ رہے جی دھی کوئی نہیں جڑے دھی والے پیو بیٹھے ہو یا بہنی والے بھرا بیٹھے ہو لالا مر وے سن شی آئی سطر تے اے ہر دوجے اٹھ دے قدم تے جوانی رجمانے حسن پوچھ دے زینب تھک تو نہیں پئی تھک تو نہیں پئی آج تشیاں واسطے رومن تے ماتم نہ دیے وت عباس آ دے عالیہ تھک تو نہیں پئی وت حسین تکھے قدم چاہ کے جام پورا لیو انج مامل چ ہتھ رکھیا دے زینب تھک تو نہیں پئی تے زینب جواب نہیں دیتا انج مامل دا پردہ ہٹا کے آ دے حسن امیر اے تے میں غریب ہاں حسن پوچھ دے تا او کو دسیں دیئے بھی نہ تھکی میں پانچ دفعہ پوچھے میں کو کیوں نہیں بھی دسا انج زینب منہ تے پیٹ کے آ دیئے زندگی دے دو لمبے سفرے میں میرا دل آج مدینے تو کوفہ تائیں حسن پوچھے زینب تھک تا نہیں پئی کربلا تو شام تو پوچھے زینب تھک آدھے اوہلے کیویں پوچھا میرا سارے نیزے تے اسی تیرے ہتھا تے رسی لالا آواز تھو جی نرم کر سختے میں بسم اللہ کراں بس شاہی چ ڈٹھی نے میرے پاس لکھائے میں بالکل وین دے قریب آ گیا 4000 عورت درخواست آن دیتی ہے اسا قرآن پڑھنا ہے تے مولا دے ونجو سہی پڑھو سہی کچھ سمجھن جنہ دی ڈھا نکل گیا لیکن تھوڑیاں تھوڑیاں تھی کہ ونجو جو میری دھی رش کدے نہیں دیکھا یار کیا دے دیو میرے پاس دھیان رکھا ہے لالا اتنے کنات لا دیتی کرو زندگی ہوئے میرے پاس دھیان ایک تار ہوں دیئے کنیکشن ہوں دے لوگاں دا ذہن ہٹ ویندے آن دی ہوئی ہاں جی توں چلو ایک لفظ دی محنت کرنی پہ گئی ہے اے مولا دے تھوڑیاں تھوڑیاں تھی کے بنیو میری دھی کدائیں رش نہیں دیتا میری دھی کدائیں ہجوم نہیں دیتا 4000 عورت قرآن پڑھ گئی دے تے ان زانواں دے بھر بہ کے گل چ چادراں پا کے ہتھ بن کے آکھے نے بی بی حکم کر اساں ہدیا چ کیڑی شے گھنوں برکے گھنوں چادراں گھنوں پوشاکاں گھنوں یا حکم کرو میری سین سر چا کے آکھے میں علی دی دھیاں جعفر تیار دی نو ہاں پورے شیعہ جو ہاں جناب تے ماتم تیرے واس دی بات ہے بی بی ادی تواری چادراں دی ضرورت نہیں تواریاں پوشاکاں بھرکے دی ضرورت نہیں بابی کوئی تا شائے بی بی منگ علی دی دی مٹی تے بہ کے وال ہٹا کے آکھے جے قرآن پڑھاوی دین دیا ہو تا آج تو بعد میں نے سنیان گھنو واہ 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 اے حق ادا کر چھوڑے جی چاچا میں لکھ دفعہ کہاں رکت گریہ دے سیندے بڑی روحانیت والی مجلس ہے کاش وقت اجازت نہیں دیتا تفصیل نہ پڑھ سکتا بی بی ادی سنیان گھنو اج میں آئی ہاں پیو دی شاہیے وات جڈن لالا میرے پاس لکھا ہے وات جڈن میں یار کوشش کر اکی رمضان دا ڈی لاندا پئی آخری مکانی علی دیاں دھیاں راضی ہو کے بھنجنی بس کچھ عرصہ رہیے چڑھ پیا 18 ماہ رمضان دے دی 18 تے 19 دی رات والی افطاری بھی میرے مولا اس دھی کولوں کیتی ہے جن دی اولاد کوئی نہیں میں انتظار اچ کھڑا کیڑا بندہ جڑا مکان جھلنا ہے پرسا دیونا ہے افطاری بھی دھی کول سہری بھی دھی کول تے ہن دساں چا کیڑی دھی کول کیتی اس جندی اولاد کوئی نہیں او میں صدقے تھی لالا تھوڑا جی آواز ایندا سیٹ کر میں دو وین کر گنا اے ترائے چیزاں میری سائن رکھیاں
جڑے شیعہ بیٹھے ہو ماتمی بیٹھے ہو، کھجوراں، شربت، نمک. نسیم برا نہیں پتا جام پورج کیڑا بندہ جن دی چیخ ڈھیر نہ نکل سی. علی دی دے بس دے کہہ دیتا کو پتہ نہیں تیرے بابے ہکے وقت دو چیزیں نہیں کھا دیاں، اے نمک نال میں روزہ کھلے نا. ہن میرے لفظاں دا نہ دیکھے مکان تے غم دل چ رکھے، اے کھجوراں رکھ جا میں سویرے سحری کرے ساں، تے اے شربت ہاں میری امان رکھ جا. تیرا پتھر دا کلیجہ تے نہیں پیو دا ہاتھ ناپ کے آدھی ہے مسلسل روزے دار ہی وے، تے گرمیاں دے روزے نے شربت پیو دس ڈھیر ہی وے. علی موت پیٹ کے آدھے میری دھی میری امان رکھ، سویرے میرا ہک مہمان آونا ہے جڑے میں غازی نو بھیجا اس ویلے چاہ دے میرا قاتل تسا. واہ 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 مل گئی ہے منظوری، جی کرا زندگی ہوئے شالہ جوان میں بسم اللہ کرا حق ادا کر چھوڑا وے. اتنا میرا ساتھ اتنا جلدی دیتا وے. دو قسمان دے پکھنو رکھائے کرو، دو قسمان دے پکھنو ضرور کوشش کر کے گارے، ایک بدخاں ایک سفید رنگ دے کبوتر. جڑے سمجھائے ہائے کر چھڑائے کبوتر ہوئے ان جنہاں ڈامی دے دیں علی اکبر دے خونے چھے اپنے پر رنگین کیتے نے. جڑے جوان ماتمی بیٹھے ہو پرواز کر کے مدینے کوٹھے تے سورا نو آکھنے تانگا لا بھرا مارا گیا ہے بسم اللہ کران جوانی راجمان ہے. دوجا سفید رنگ دیاں بدخاں، یہ بدخاں او انائی صاحب جنہاں 19 رمضان دی دھمی نو جڑے ویلے میرا مولا ساری رات دھیاں تے پتراں دے خیمے تے 19 ماہ رمضان دی رات علی ستا نہیں کہیں ویلے کہیں دھی کول او میری ماما بہنا کڈے چھوڑی موک گئی. وقت اتنا رہ گئے دو ہی وین سنو، مکمل وین نہ کر سکدا جڑا حکم ہی ٹائم دا اسے ٹائم دے اندر مکیندا پیاں. میرا مولا مسجد دی چاہے جام پور والے دو اذانہ، دو اذانہ، دو اذانہ علی دیاں دیاں نو کھا گئی ہیں. تھوڑا جہا میک دواز کھول جا دو اذانہ دوار صاحب علی دیاں دیاں نو کھا گئی ہیں. اللہ جانے جی دیاں کیے میرے پوچھو کیڑی کیڑی اذان. پہلی اذان ہک اذان ہے علی اکبر دی جڑی ڈامی دی دھمی کو دیتی ہے. اوہی جڑے اکبر آکھے نا اللہ ہو اکبر کوئی بی بی خیمہ چ نہیں رہی. لایا قرآن میرے سر تیرا ہک اذان 19 رمضان دی جڑے ویلے علی مسجد چاہے نا تے گلدستہ اذان تے آ کے علی آکھے اللہ اکبر اس ویلے چوتھے آسمان تے لالا جبریل تڑپائے تے ملائکہ نو آدے تسبیح چھوڑو آج میرے استاد دا لہجہ سنو نا. او میں صدقے تھی وہاں ہائے تو اچھی آواز نال کر سکتے بسم اللہ کرا زندگی ہوئی. میری توقع تو زیادہ رو بیٹھے ہیں. میرا مولا اتھا آئے جتھا ہے ملون ساری رات لانت کرائے جیتی جاگ دے رہے ایو بغیرتے جائیں پردیس اچ علی دیاں دھیاں نو یتیم کیتے علی پیر دی ٹھوکر ماری ہے. اٹھیو ظالما میں امام آ میں دین شریعت بچاونی ہے بھاویں تلوار مار کے بچاواں یا تلوار جھل کے بچاواں. اٹھی تو اپنا کام کر میں اپنا کام کریں گا. میرے مولا نے پہلیاں دو رکعت نیتی ہے علی پہلی رکعت دا پہلا سجدہ دیتا ہے. ہن تیرا اپنا نصیب اپنا مقدر ہائے کر چھوڑیں جے ہاں جنا آوی کہ کتے دا بچہ تریجی صف چوں نسیم برا نکلے ای آستین چوں علی دیاں دھیاں دی یتیمی دا سامان کٹھے. ہر آخ ایک سیکنڈ میں نے لکھا ہے اسے لفظ دے اگلے بین اے دوڑ کے مسلے دے گوائے ان خنجر کڈے زہر الودا خنجر آئی
لایا قرآن میرے سر تے رکھی دو ہاتھ نال خنجر چائے علی دو جی رکعت دا پہلا سجدہ دیتا ہے کتے نے علی نو ضرب ماری ہے علی دا سر انج کھلا ہے جی میں کتاب کھل دیے علی دی شہادت دا پہلا وین علی دے پترا نہیں کیتا علی دیاں دیاں نہیں کیتا علی دی شہادت دا پہلا وین چوتھے آسمان تے جبریل تاج لہائے او کیا دے کد کوتلا امیر المومن واہ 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 یار وین کر کرو ماتم کر کرو میں پیادہ لگی ذرا سلام دے ناصر کو اٹھے ان بیمار رمضان کے نات دی ہر شے او تڑپ گئی کدا زینب بند جڑے جبریل دا اعلان جا برا لے سیدھا علی دے وہڑے چائے اجا علی دیاں دیاں سہری دے برتن نین گنجیاں بہنا ایک بید گل لگی ہے کلسوم زینب نورنی ہے زینب کلسوم دے داڑی ہے حکل مار گیا دین جبریل دا اعلان سونا مومن دا امیر دا سادا بابا یار مرضی تیری اپنی ہے لالا تھوڑا جہا احسان کر میری مدد کر حوصلہ جی کر حسن نماز پڑھائی بیٹھا ہے کوئی ماتمی جڑے ویلے اعلان ہوئے حسن نماز پڑھائیے مصلی رنگین آئے پلنگ منگایا زخمی علی نو چاہ کے پلنگ تے رکھنے اے میرا مسائب دا جملہ نہیں خون دا سمندر اے پتران زخمی بابے نو جائے جڑے عباس دور کے پلنگ دے کو لیا دے بابا من قاتل دا نا دسو ہر بندہ سارا دا پرسا دے میرے قاتل دو نا دور بابا کتھا منیا دے بھجدا وان میں دی حویلی دا دروازہ بند کر متا میں دی زینب بہرا آدھے متا میری دیا بہرا نوڈیا پردار آخری وین حوصلہ جوانی رجمان حوصلہ زندگی ہو عباس دوڑ ہے کوئی سنی بھرا ماتم نہ کرے انجام پورا لے جتنے ماتمی ہو ایک ہاتھ سر سینے تے مرا ہے بابا دروازہ بند کر حکم دیو تو کئی قتل کی دے میں اندے پیچھے رہنا اس ویلے علی آ جائے قاتل دے پیچھے نہ وانج ہوں گھر وانج بے اولاد بھیڑ کولو میری ایک امانت لایا اس ویلے مولا جڑے غازی شربت جا کے آئے بابا زخمی ہے تو سائے انہوں قاتل نہ پی جائے علی پلنگ تے اٹھائے حکل مار کے آ جائے میں نو نہ دے شربت میرے قاتل نہ پلا آدھے میں علی میرا قاتل تو سائے ماتا حوصلہ کچھ ناک میں آکسا جی کرا حوصلہ میں ہک وین کر میں آکسا شبی لایا جڑے ویلے آقا دے شربت میرے قاتل نو پلا زخمی علی نو گھر بھیلا آدھے حسان سارے آئے میری زینب نے آدھے بابا میں نے شرم آدھے بھیڑا کو علی فطران اٹھایا زینب سر جا کے جھولی جبائے حکل مار گیا دیے اما فیضا میں کون گھل گلا میں بابے نا ہون جنازہ لائے اما فیضا میں کون گھل گلا
ساری زندگی ریا سکدا میں دے نال لے دی ہاں او میں صدقے تھی دسا جنازے نو کیوں دے رہے جام پورا لے او جندا جنازہ رونیاں دھیاں آیا اللہ جانے باپ دا جنازہ دھیاں سو پھل واہ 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 او باب دا جنازہ بھلا ہوئے جڑے ویلے اکی رمضان لایا او جنازہ دنیا دیاں کیویں نہ آیا اس ترائے دفعہ زینب آکھے بابا میرے دے ہر بندہ سر دماتا جڑے ویلے جنازہ جائے لے اگے آ جاؤ میں کردا حکل مار گیا جی بابا ساری زندگی آدھے رائے ہو میرے دے آج دھی آدھی آئی میرے دے جڑے سر جھولی چ پائے اس لے زینب آدھیے او بابا عید آ گئی ہے یتیمی میں تے چھا گئی ہے ماتم علی ماتم علی